بابا ٹھیک اے۔ تے بجائے کہ کوئی ثنا خوانی کیتی جاوے محمد و آل محمد، اتھے ماحول نہیں۔ پہلا تے آخری شعر ہی جناب عزت مآب محترم جاوید ارشد صاحب دی نذر کہ کلے پونے ہی پونے سانگیاں دے، ڈھہے زیور جدن 50 نیں۔ کلے پونے ہی پونے سانگیاں دے، ڈھہے زیور جدن 50 نیں۔ چھک لگنی لگنی اے اپنیاں بانہہ، ساڈے گل گھتیاں بھائیوال ہن۔ اور تھکی ہٹی ہوئی طیب رنجانی زندگی اج کیتے عجب سوال ہن۔ جو تیرے نال دے تیرے نال وی ہن یا ہور سنگوئیاں نال۔ دوستاں نوں زیادہ زحمت نہیں دینی۔ جناب کانجو صاحب، سارے دوستاں دے ماحول دوستاں دے حوالے کریے، بزرگ ہن۔ بجائے کہ دعا دے میں پلوتا نہ دے کٹے۔ فراز بھائی، جیہڑی غرضوں سانگیوں وکھ ہویا ایں، اس وکھ دے سیدھے ہور ہن۔ جیہڑی غرضوں سانگیوں وکھ ہویا ایں، اس وکھ دے سیدھے ہور ہن۔ ہک رکھ دے سیدھے طیب دی جبھ، دوئی رکھ دے سیدھے ہور ہن۔ میں بال تاں نہ تیری کنڈ مگروں، 1.25 لکھ دے سیدھے ہور ہن۔ میں بال تاں نہ تیری کنڈ مگروں، 1.25 لکھ دے سیدھے ہور ہن۔ تیری انگل دے سیدھے میں تے مکدن، تیری اکھ دے سیدھے ہور ہن۔ بہت بزرگ میں جیہڑا نا۔ میرے پتر دی فرمائش ہے کہ جیہڑی غرضوں سانگیوں وکھ ہویا ایں، اس وکھ دے سیدھے ہور ہن۔ ہک رکھ دے سیدھے طیب دی جبھ، دوئی رکھ دے سیدھے ہور ہن۔ میں بال تاں نہ تیری کنڈ مگروں، 1.25 لکھ دے سیدھے ہور ہن۔ تیری انگل دے سیدھے میں تے مکدن، تیری اکھ دے سیدھے ہور۔ اور فراز بھرا، تہاڈے سانگیوں ڈھہے جگراتیاں وچ مسیں سال دے وچ وچ رچیا ایں۔ تہاڈے سانگیوں ڈھہے جگراتیاں وچ، قیس بھرا، مسیں سال دے وچ وچ رچیا ایں۔ انہاں جیندیاں جیاں نوں نہ بھائی نہ پچھیا ایں، پر آپ نوں پچھیا۔ انہاں جیندیاں جیاں نوں نہ بھائی نہ پچھیا ایں، پر آپ نوں پچھیا۔ اسیں بدکاں وانگ جہان دے منہ، ربوں طیب چتھیونوں بچھیا ایں۔ اسیں بدکاں وانگ جہان دے منہ، مہربانی۔ اسیں بدکاں وانگ جہان دے منہ، ربوں طیب چتھیونوں بچھیا ایں۔ تہاڈے نال جے کوئی نروار کھڑا اے، سانوں کہیں نہیں آکھنا سچے۔ جی ہو۔ اچھا۔ اچھا، اچھا۔ جناب عزت مآب مبشر سلطان صاحب، جناب ناز بھائی، تہاڈا شعر ہے کہ جداں بخت ہا قید تاں ادن وی ہا، پر او ہا قید حیا دی۔ ہن پیریں نیل محبتاں دے، ہتھیں ہا زنجیر وفا دی۔ جداں بد نظراں دیاں نظریں لگیاں، انج بدلی رنگت فضا دی۔ ہن گھلے وی سہی تاں نہیں لگدی، وچ قفس دے ہیل ہوا۔ مہربانی فراز بھائی، بہت زیادہ مہربانی جی۔ قبلہ، جداں بخت ہا قید تاں ادن وی ہا، پر او ہا قید حیا دی۔ ہن پیریں نیل محبتاں دے، ہتھیں ہائی زنجیر وفا دی۔ جداں بد نظراں دیاں نظریں لگیاں، انج بدلی رنگت فضا دی۔ ہن گھلے وی سہی تاں نہیں لگدی، وچ قفس دے ہیل ہوا دی۔ مہربانی مہر جی۔ ڈھہے پون نصیب وچ لکھیا ہا۔ ہاں؟ اچھا۔ بھائی جان دی اک فرمائش ہے۔ کیہڑا کہتا ساں؟ اچھا۔ مہر جی، او ڈھہے پون نصیب وچ لکھیا ہا، ڈھڈوں میں کوئی ڈھو کے ڈٹھا۔ ڈھہے پون نصیب وچ لکھیا ہا، ڈھڈوں میں کوئی ڈھو کے ڈٹھا۔ مجاہد، میں کدے کوئی ڈھاندیاں سمدیا ہاں، کدے یار کھلو کے ڈٹھاں۔ دھکا دتا ہے تخت توں ہمرازاں، ارمان توں رو کے ڈٹھاں۔ میں تائب زمین تے نہیں ہویا، اتوں کرکچ ہو کے ڈٹھاں۔ بہت مہربانی۔ اور بھائی جان دی فرمائش ہے، فراز ویرا، کہ مٹھی کڈھ کڈھ کے کھلواراں موئی، سر صدقہ جیندے ناں دا۔ مٹھی کڈھ کڈھ کے کھلواراں موئی، سر صدقہ جیندے ناں دا۔ ورتایاں دکھ نہیں آئے دکھے، انہاں درد ودھایا ہے ہاں۔ اور جنہاں کان ٹھریندیاں تتیاں جائیں، پانی جھٹیا ہے تائب چناں دا۔ جنہاں کان ٹھریندیاں تتیاں جائیں، پانی جھٹیا ہے تائب چناں دا۔ شالا جیویں ہن نروار کریندن میرے نال نویکلی چھاں۔ اور یقیناً آخر شعر، مہربانی جی۔ مارش تہاڈی حاضری قبول کریں۔ توں اپنی تھار تے سچیں، سانوں جیہڑا نا اختے پا ساڈا اپنی تھار تے سچیاں۔ کہ کول ضعیف دے الڑ جوانیاں بہن تکے نہ بہن تکے۔ اور ساڈیاں کوڑیاں مٹھیاں گلاں سہن تکے نہ سہن تکے۔ اسی تے بروٹیاں بن گئے ہاں، ساڈے بور ہواواں جھم چھوڑے۔ ہن بیر ساڈیاں لگراں توں کجھ ڈھہن تکے نہ ڈھہن تکے۔ جانو۔ مہربانی جی۔ جناب غلام رضا صاحب دی شعر فرمائش ہے۔ انجے لما نہ کرو تھوڑا جیہا، جیہڑا نا میں وی بڑا اخت ہویا بیٹھا، بزرگ وی بڑے اخت ہیں۔ او شعر ہے کہ ایہہ ویکھن کان چرا بیٹھاں، چوکھا دل دیاں پھاڑیاں تگسن، یا تھکسن باہیں ملخ دیاں، یا کے تائیں تاڑیاں تگسن۔ کدی مان آئی نیندراں سولی تے، جائیں کہیں وی چاڑیاں تگسن۔ ہن دعویٰ ہے پتھر مارن آلے، مسیں چار دیہاڑیاں۔ اور تہاڈی واسطے شعر بھائی جان، آخری شعر، کہ تائیں دل توں لفظ رسیمیاں دے اگھروڑ کے میٹن سارے۔ تائیں دل توں لفظ رسیمیاں دے، قیس بھرا، تائیں دل توں لفظ رسیمیاں دے اگھروڑ کے میٹن سارے۔ معذور میرے ول ویکھیں، تائیں دل توں لفظ رسیمیاں دے اگھروڑ کے میٹن سارے۔ کیوں جو تیرے نال رسائی کر لئی ہوئی آ، میرے آندری آپ مہارے۔ تیرے نال رسائی کر لئی ہوئی آ، میرے آندری آپ مہارے۔ توں وی آکھ انا نوں اج میرا ان ہویا جرم وسارے۔ توں وی آکھ انا نوں ان ہویا، توں وی آکھ انا نوں اج میرا ان ہویا جرم وسارے۔ ہو سکدا ہے رلی ہوئی زندگی نوں متاں ست تقدیر چا مارے۔ بہت زیادہ۔ صفدر۔ بابا جی، ماحول کجھ ہور بن گیا کہ اے دشت کربلا مولا جو بن گیا۔ شکر کر توں شکر کر، شبیر دا احسان من۔ اور شفا جو بن کے پئے چمیندن ذرے تیری خاک وچ، جذب ہو گئے خون دی تاثیر دا احسان من۔ اور اے مسلماں پردہ داری جے گر تینوں یاد ہے، تے بن وچالے لٹ گئی تطہیر دا احسان من۔ اور تریہہ لگی تاں ٹھڈا پانی پینا ہے برفاں گھول کے، ایہہ صدقہ ہی معصوم دے صغیر دا احسان من۔ اور آخری شعر، تسی ہن آئے ہو کہ سر کٹ کے وٹی ہوئی پیکھ دیاں لائیں ہک دینہہ ٹٹنیاں ہوئیاں۔ اور سدا جٹ نہیں رہنیاں تائب آخر باہیں باہیں چوں چھٹنیاں ہوئیاں۔ سجو ساہیاں ہی ساہیاں کڈھنیاں ہوئیاں، جداں تھکنیاں ہٹنیاں ہوئیاں۔ انہاں ٹر گئیاں رتیں دے ماتم کرنے، انجے ہڈیاں کٹنیاں ہوئیاں۔ بہت ایہہ بندے پورے ملک سنیندے ہن۔ تے جنازے واسطے تہانوں انتظار آ، مسے میرے خیال ہے ہن تہانوں اسی کی آکھیے دوئی گلاں۔ کجھ نہ آکھو جی، خیر ہووے۔